محفل نوں سلام عرض کرنا اور دلہا بھائی نوں، ایہناں the family نوں، عزیز و اقارب نوں بہت بہت مبارکباد۔ خوشی دا ویلا ہے اور ایہناں دی مہربانی، ایہناں نے مینوں یاد کیتا تے دل دیاں گہرائیاں توں جناب، مبارکباد ہے تہانوں۔ اللہ تعالیٰ ایسے طرح ہی خوشیاں تہاڈے گھر کھلدیاں رہن، ہسدے کھیڈدے رہو۔ اور جیہڑے اج دے دلہا نیں، ایہناں واسطے اک تاڑیاں، کیونکہ ساری محفل دے دلہا تے ہی نیں اج۔ تے ایہناں واسطے بچیو ذرا تاڑیاں مارو ذرا اک واری دلہے واسطے۔ کیا بات، ویری گڈ۔ پروگرام دا آغاز عارفانہ کلام نال کراں گا تھوڑا جیہا، تے اس توں بعد فیر دوستاں دیاں فرمائشاں۔ لو جی، بڑی مہربانی۔ بچیاں نوں گزارش ہے، اگر تسی بیٹھنا ہے، چلدے پروگرام دے وچ نہیں آؤنا۔ ضیاء صاحب دا حکم ہے، عامر بھائی دا حکم ہے کہ پروگرام چلدا ہے تے وچ نہیں آؤنا۔ تے کسے بچے نے، اگوں تسی آپ ہی سمجھ گئے ہو، ٹھیک ہے، کوئی حرکت نہیں ایسی کرنی، ٹھیک ہے۔ 10 والے نوٹ دیاں، 100 والے نوٹ دیاں تاراں شارٹ نیں، فیر نہیں مینوں کہنا، اسی شارٹ کر کے لیائے جے۔